عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی نبی علیہ السلام او فرمایل وی دا قیامت پورز با دو قسم کسان جہنمیان اللہ رب العزت پا دربار کی پیش وی اللہ رب العزت با تو فرمائی تاسو خو جہنمیان ہے زی جہنم تھا وی پا دے کے با یو انسان دیر تیز منڈو وخی او بل با اغب رو روان وی قدمون واخلی بیا دی اللہ رب العزت طرف تب اگوری وی بیا با قدمون واخلی بیا با پشا اگوری وی اللہ رب العزت بدوارو تو فرمائی واپس راشای وی اغا گناہگار تبوئی چه اے زما بنده اس اللہ خبر دے خواسی تی تپوس کئی وی اللہ رب العزت با تو فرمائی اے زما بنده ما چه تاسو تا اویلا چه جہنم تا لار چو جہنم تا زان اغرزوی تا مند ولی اوالا وی دغا بنده با تعرضو کی یا رب کریمہ پا دنیا کی مستا حکمون ندی منو دی خونن میں دا حکم زکو منو دا چه طول عمر مستان فرمانی کری دا نماویل چراشا وزدل اللہ حکمو کو دا یو حکم خو بنده املکنا پا مند جہنم تروان شو وی اللہ رب العزت دی دویم نتپوسو کی وی تاولی دا سرور روان دو یو پشاب دکتا وی دعوت عرضو کی یا رب کریمہ ستا رحمت امیدوارو ما چی یا اللہ زخودیر گناہگاریم نو پشا شامی کتا چی گورک اللہ پا ما رحمتو کی نو اللہ رب العزت و تو فرمائی چی اے زما دوارو بندگانانو آورائی زما رحمت امداد پا غصہ باندے زما سبقت تے زا جنت جہنم نمی ارا او استے جنت نمی اولے گئے زی جنت تلار دا اللہ رحمت تے